میری قوم کیوں جو بندہ چاہے گی جی مولانا جی پھر کوڑا قبر چ اٹھ کے آئے گا تو انہاں پھر کہن گے ویسے میں تمہیں سچی گل دساں جہاں بندہ ہوتا ہے نا منافق وہ کسی حالت راضی نہیں ہوتا صدیق اکبر سارا مال لے کے آئے تو منافق کہنے لگے اے ریاکار ہے الذین یلمزون المتطوعین من المؤمنین فی الصدقات والذین لا یجدون الا جہدهم فیسخرون منهم سخر اللہ سمجھ آئے تو حضرت عقیل انصاری غریب ترین انسان سن انہاں ایک یہودی دا کنواں چلایا تو 2 کلو کھجور لئی 1 کلو گھر دیتی تے 1 کلو حضور نو آگے دیتی عرض کی تھی حضور صدیق اکبر جتنا مال تے کوئی نہیں عثمان غنی جتنے گھوڑے تے اٹھتے کوئی نہیں لیکن 1 کلو کھجور ہے حضور نے فرمایا انہوں سارے مال دے اوتے رکھو ہاں جی تو منافق کہنے لگے اللہ نو 1 کھجور کلو دی لوڑ ہی کوئی نہیں سی نہ منافق پورا مال دین تے راضی ہوندا تے نہ کلو دین تے راضی ہوندا منافق کی اپنی جو ترجیحات ہوتی ہیں